اے پاک محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم عالمین تیرا رحمت بنا من اللہ اللہ سبحان اللہ اے علی ابن ابی طالب علیہ السلام جوف کعبہ وچ نازل کرنا اللہ اللہ سبحان اللہ اے مومن دی قبر وچ امیر المومنین دی کرسی لوا من اللہ اللہ سبحان اللہ اے حسنین کریمین لیلین نورین و جنت دی سرداری عطا کرنا اللہ اللہ اے نسم تمام سولی تے بھی سکون عطا کرنا اللہ اللہ اے حضرت مختار سفری نو ہتھ کڑیاں وچ بھی جرات عطا کرنا اللہ اللہ اے شہنشاہ دے شہنشاہ اللہ اے بادشاہ دے بادشاہ اللہ اے سب تو زیادہ رحم فرمان والے اللہ اے سب تو زیادہ درگزر فرمان والے اللہ اے سب تو زیادہ پردہ پوشی فرمان والے اللہ یا سید زاہ اے جلد راضی ہو جانا دے اللہ اپنی شان دا واسطے نبیاں دے سلطان دا واسطے والی خراسان دا واسطے کربل دے مہمان دا واسطے مسافر آئے شام دا واسطے اکبر جوان دا واسطے بارہویں سرکار دی زیارت نصیب فرما الہی نام گنہگار کن اپنے وارث کی زیارت نصیب فرما اپنے امام کا دیدار نصیب فرما پوری دنیا اس لیے دنیا کا مالک نہیں دستا الہی اپنی شان کا واسطے حجت خدا امام آخرالزماں کی زیارت نصیب فرما میرا مولا درمیان مظلوم میں کربلا دے صدقے معاف فرما میرا اللہ سزا قربان دی محنت پوری قبول اور منظور فرما تمام افراد عزت رزق وقت اور صحت بے بہا اضافہ فرما انہاں دے جواناں دی دنیا اور آخرت دی کامیابی عطا فرما امام حسین علیہ السلام دی عزتداری دے بدلے قرب امام زمانہ نصیب فرما الہی ماتم دار عزتدار شیعہ اہل سنت جتنے قدم چل کے جتنا سفر کر کے اس مقام تک آئے میرا اللہ اپنی شان کا واسطے جو مریض آئے شفا عطا فرما جو بے اولاد آئے نیک نرینا صاحب اولاد عطا فرما جو مقروض آئے قرض عطا فرما جو بے بار آئے نیک صاحب بر عطا فرما جو بے گھر آئے امن و سکون والے گھر عطا فرما حق رب المالا فرما علی النبی اللہ رب المالا فرما سب سے شکر نام مولا اپنی عصمت کا واسطے موت دے حملے تو پہلے روضہ شفیع کی زیارت نصیب فرما چودہ کی زیارت نصیب فرما آپ مسافر شام کا سلام نصیب فرما جو میرے ذمہ دعائیں بانیان دے یا حاضرین دے میرا اللہ تمام دی حاجت روائی فرما ماشاء اللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم برحمتک یا ارحم الراحمین ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما